سرکار مدینہ جناب محمد الرسول اللہ محبت نہ ذوق نہ درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم نل پیار کرنے والو توجہ کرنا دراؤ جناب ابراہیم علیہ السلام فرماتے ہیں کھانا کیوں نہیں جی کھاندے کہتے ہیں اسی اللہ دے مقرب فرشتے آؤ اسی کھانا نہیں کھاندے جو کہ فرشتے کھانا نہیں کھاندے بے گل سمجھو دراؤ انسان کھانا کھاندے نے نوری کھانا نہیں کھاندے نوری ملائکہ نہ کھاندے نہ پیندے نے یا اللہ پھر انہوں نے بنایا کیوں اللہ کریم فرماندے نے ہر ویلے میری تسبیح بیان کر دینے میرا ذکر کر دینے ہر ویلے میں یاد رکھ دینے میرا ذکر کر دینے میرے مقرب فرشتے انسان تے فکر ہوندی ہے میں کھانا پکانا ہے وہ دے لیے ارینج کرنا ہے بندوبست کرنا ہے اللہ کریم فرماتے نے میرے فرشتے ہو تو سانتے میری عبادت ہی کرنی ہے جو کہ اللہ کریم نو فرماتے نے یا اللہ تو آدم نو کیوں بناندہ پہ اسی تیری تسبیح بیان کرنے نحنو نسبے اللہ سی تیری تسبیح بیان کرنے آؤ جناب ابراہیم علیہ السلام فرماتے نے چاہ ٹھیک گل سمجھ آگئی ہے جناب ابراہیم علیہ السلام کروں باہر نکلے توڑے لے لے انہاں توڑیاں دے اندر کنکر بھر لے انہاں توڑیاں دے اندر ریت بھر لی کنکر تے مٹی بھر لیے انہاں نے لد کے گھر لے کے آگے تے آرام کر لگ پہ سو گئے نے جناب ابراہیم علیہ السلام اس واسطے وہ دے اندر مٹی بھری کہن کہ ابراہیم علیہ السلام تے اللہ نے غلہ دے دیتا ہے فرماتے نے تاکہ میرا راز فاش نہ ہو جائے میرے اللہ دی محبت کے اندر فرق نہ آ جائے میرے اللہ دے بارے کوئی بکواس نہ کر سکے جناب ابراہیم علیہ السلام نے پوریاں دے اندر کنکر بھرے کر لیا کے رکھے نے جناب ابراہیم علیہ السلام نے آپ نیند آگی سو کے آرام کرنک پہنے بیوی نے جا کے بیدار کیتا فرمایا رب دے نبیہ اے خلیل اللہ میں تواڈے لئی کھانا تیار کر دیتا ہے اٹھ کے کھانا کھا لو جناب ابراہیم علیہ السلام اٹھے نے تے اٹھ کے کہندے نے گلا کتھوں آیا کھانا کتھوں آیا فرماتی نے ابراہیم آپ ہی تے توڑے بھر کے گلے دے لے کے آئے میں او دے اندروں ہی تے گلا کٹ کے آٹا بنا کے روٹی بنائی ہے تواڈے لئی کھانا تیار فرماتا ہے فرماندے نے الذی هو یطعمنی ویسقین وَإِذَا مَرِضْتُ فَهُوَ یشفین اللہ تے توکل تے اعتماد تے یقین کریا کرو سزا دینے والا جزا دینے والا جزا دینے والا وہ دکھی دلوں کو شفا دینے والا خدا پاک دی قسم ہے وہ دے سامنے آؤ تیری مرضاں دا علاج ہو جائے گا تیرے دکھاں دا علاج ہو جائے گا تیرے دل دیاں بیماریاں جسم دیاں بیماریاں مک جان گیا جو کہ شافی اللہ دا نام ہے سزا دینے والا جزا دینے والا سزا دینے والا جزا دینے والا وہ دکھی دلوں کو شفا دینے والا کوئی صدق دل سے معافی تو مانگے کوئی صدق دل سے معافی تو مانگے وہ بخشش کے دریا بہا دینے والا تکلیف نہ سمجھو تو میرا دل کرتا ہے رل مل کے تو عید کا نغمہ پڑھ لیے سزا دینے والا جزا دینے والا وہ بخشش کے دریا بہا دینے والا اللہ کلو شفاواں منگیا کر رزق منگیا کر تیرے مسئلیاں دا حل میرا رب فرما دے گا جو اللہ دے در دے آئیں گا جبینے نیا چکائیں گا حضرات توجہ کرنا ترا جناب ابراہیم علیہ السلام دا اللہ دے کامل یقین کتنا ہے
بی سارا نالے ہجرت دا سفر ہے انہوں قرآن نے کیا فقال انی مہاجر الی ربی سیہدین اللہ ڈاکٹر من کے ہجرت کر لیے اللہ دی زمین تے پہلا جوڑا ہے میاں بیوی دا جنہ رب لے گھر چھٹے ہے جنہ سب تو پہلے ہجرت کیتی ہے جناب ابراہیم جاندے پہنے حکمران بیمان ہے انہیں دیکھیا خاتون بڑی حسین ہے سارا نو اللہ نے حسن بڑا دیتا سی انہیں اپنے نوکران حکم دیتا گرفتار کر لیا ابراہیم علیہ السلام نو علیحدہ بند کر دیتا بی بی سارا نو کمرے دندر بند کر دیتا آپ بناؤ سگار کر کے برائی دا ارادہ کر کے آیا ہے جا کے ابراہیم علیہ السلام تو جدوں سائدہ جدا ہویا جناب ابراہیم علیہ السلام نے فوراً وضو بنا لیا نماز دی تیاری شروع کر دیتی ہے وضو بنایا وضو بنا کے کعبے والمو کر لیا ہے جناب ابراہیم علیہ السلام نے نماز نیند دیتی ہے سب تو شارٹ کٹ طریقہ خدا دی قسم آزمال ہو یا کوئی پریشانی آئے کوئی دکھ آئے وضو کر کے 2 رکعت نماز پڑھ کے نا تے اللہ دے نامہ دا واسطہ پا کے حضور تے درود پڑھ کے دعا کرو اللہ مسئلہ حل فرما دے لوگاں کو تیرے مسئلہ دا حل کوئی نہیں اے ذلت دی وجہ آپ ساڑھے حکمران کیوں ذلیل نہیں اس واسطے اسی ڈالر اسی آئی میں قرضہ لینا پیسے لینے بس ٹھیک ہے تے جو ہے کہ رازق کون ہے بول دے نہیں کل دیا گلا نہیں افغانستان دیا کل دیا گلا انہوں نے معیشت دیں گے کہ جب میں انہوں تیارہ جاندہ پہ تے ساڑھی تھلے جا رہا ساڑھے پروٹوکول ہی نہیں موقع پہ اللہ ساڑھے حکمرانہ نے غیرت نصیب فرما دے اچھی آمین کر ہوئی جی آمین تو انہوں نہیں چاہیے تھا شباز شریف بھی جڑا مولوی بن جائے سرکار مدینہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نل پیار کرنوالو توجہ کرنا دراؤ اللہ پاک نے ابراہیم علیہ السلام دے کردار دے تذکر فرمائے اپنے رب نہ تعلق کتنا اپنے رب دے اعتماد کتنا ہے بھروسہ کتنا ہے جناب ابراہیم علیہ السلام نے نماز شروع کر دیتی ہے کہ بی بی سارا جدولا کمرے دندر بند ہو جاؤ تے بی بی سارا بھی وضو بنا لیا نماز نیت دیتی جناب سارا بھی نماز پڑھتی پئی ہے اللہ کریم فرماتے ہیں انہو من یتق و یصبر اللہ نے جو اللہ کو ڈرتا ہے صبر دے نال تقوی اختیار کرتا ہے نبی پاک فرماتے ہیں اللہ فرماتے ہیں واستعینوا بالصبر والصلاۃ اللہ نے بندیو جدوں میری مدد دی تانوں لوڑ پا جائے بالصبر والصلاۃ صبر دے نال نماز نیت دیو ماں جی سارا نماز نہیں دیتی ہے حکمران آئے بی بی سارا دے قریب ہونے لگا ہے ادھر مفسرین نے لکھی ہے اللہ پاک نے ابراہیم علیہ السلام انج دا نور عطا فرمایا اللہ انج دے کیمرے فٹ کر دیتے اللہ انج دا لائٹ چلا دیتا کتے میرے خلیل دے دل دے اندر خیال لائے میری بی بی نو کتے ہاتھ نہ لائے بیمان ظالم جناب ابراہیم علیہ السلام نو اللہ کریم وقارے نے تے بیوی بھی نماز پڑھ رہی ہے اور دعا کرو اللہ ساڑیاں بڑیاں میں دیندار بنا ہوں آمین کہی دے لگتا قرآن کا ہے اللہ نیکو کار بنا رہے یارے کیڑی زندگی ہے جے بندے نو اللہ جنت دے تے بڈھی ہوتی دوجے پاسے ہوئے تے یا بڈھی جڑی ادھر ہوئے تے بندہ ادھر ادھر چکر چھڈو پئی کٹھے ہو تے کٹھے بلا کیویں ہونا ہے خامد بھی نیک ہوئے بیوی بھی نیک ہوئے خامد بھی توحید والا ہے بیوی بھی توحید والی ہوئے خامد بھی نمازی ہوئے بیوی بھی نمازی آئے نبی پاک علیہ السلام کی حدیث پاک ہے سرکار فرماتے ہیں صبح صبح تہجد ویلے جڑا خامد اٹھدا ہے تے اپنی بیوی نو جگاندا ہے اگر نہیں اٹھدی او دے منہ تے چھٹے پانی تے ماردا ہے اگر خامد ستا ہے تے بیوی اٹھ پیندی ہے او دے منہ تے پانی تے چھٹے مار کے جگاندی ہے نبی پاک فرماتے ہیں دونوں اٹھ پیندے نے مصلی تے کھڑے ہو جاندے نے میری نماز پڑھدے نے
نبی پاک فرماتے ہیں یا اللہ میں تیرا نبی دعا کرنا اس جوڑے تے اپنی رحمت دا نزول فرما دے۔ اللہ سانو بھی ایجے دے جوڑے بن دیتے، اللہ سونا توفیق نصیب فرما دے۔ اور گھر چمن ویکھو چین ویکھو ہونتے موبائل آ گیا، خامد موبائل نہ بنے لگا، بڑھی موبائل نہ بنے لگی ہیں تے پھر آدھے آ مسئلہ بن گیا گھر چاہ مطلب جب گھر سارا دن فلماں ڈرامے ٹی وی پی سی آر ڈش کیبل پلے آئی چلنی ہے، اتنے کی خیال رحمت آنی ہے؟ رحمت آنی ہے قرآن پڑھ قرآن وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْ اللہ دے نے مومن تو بڑھ قرآن تیرے لیے رحمت بھی ہے شفا بھی ہے، تیرے مسئلیاں دا علاج ہے۔ جناب ابراہیم علیہ السلام دعا فرما رہے ہیں یا اللہ میرا کی تیرے تے کامل ایمان ہے، اللہ میری انتہاں دی حفاظت فرما دے۔ اللہ پاک نے لائیو بکھایا فرمایا میرے ابراہیم تو ایتھے نماز نیتی ہے، تیری بیوی نے اتھے نماز نیتی ہے، تسی نماز پڑھی ہے۔ جناب سارا نماز تو فارغ ہویا، اے نبی پاک علیہ السلام اللہ دے خلیل پیغمبر دی بیوی وال برائی دی نظر کر کے اگے ودن لگائے۔ دو گلنا لکھیاں نے، پہلے نمبر تے لکھیا اللہ دے ہاتھ پیر شال کر دیتے، ہتھاں دے اندروں اللہ نے طاقت ختم کر دیتے، پیران دے اندر اللہ طاقت ختم کر دیتے۔ بعد نے لکھیا کہ زمین دے اندر دھنس گیا تے آندا مینوں معاف کر دے، لگتا گنے کرم والی ہے تے مائی سارا کڈی مومن ہے۔ آندے نے اللہ سونیا اینو ہدایت آ گئی تے اینو معاف فرما دے۔ آج حوصلہ کڈا بڑا حوصلہ کڈا بڑا بھائی مان جدو صحیح ہویا پھر ارادہ کیتا، پھر ہاتھ شل ہو گئے، پھر ترلا ماریا تیجی برا پھر تے ماں جی نے تیجی برا فرمایا اگر تو ہن پکا وعدہ کرنا ہے تے میں دعا کرنی آندا ہن میرا پکا وعدہ ہے میرے لیے دعا کر دے، کیونکہ ماں سارا نماز پڑھ کے دعا کیتی ہے۔ ادھر بابا ابراہیم بھی دعا نماز پڑھ کے دعا منگدا پیا ہے تے بی بی سارا تیجی مرتبہ دعا کیتی یا اللہ اگر اینوں ہن سمجھ آ گئی تے میرے اللہ اینو معاف فرما دے، اللہ اینو ہدایت نصیب فرما دے۔ جناب ابراہیم علیہ السلام کی زوجہ محترمہ بی بی سارا دعا کیتی تے تندرست ہو گیا، صحت مند ہو گیا تے تیجی براتوں بعد کہندا یا اللہ میں ان معافی منگنا میرے معاف فرما دے۔ اپنی بیٹی نو بلایا، جان دیو بیٹی کون ہے؟ اپنی بیٹی نو بلایا، بیٹی حاجر۔ حاجر کون؟ جنہوں سے حاجرہ کہنے آؤ، حاجرہ کون ہے؟ اسماعیل دی ماں ہے، اسماعیل دی ماں ہے، وقت حکمران دی بیٹی ہے، نواب ذاتی ہے، اللہ ذوالجلال دی قسم ہے۔ ماں سارا نو کہندا ہے میرے کو غلطی ہو گئی، تو تے بڑی کرمہ والی نیک خاتون اللہ والی ہے، با پردہ با حیا ہے، عزت غیرت والی ہے۔ ہاں میری بیٹی حاضر ہے، حاجرہ حاضر ہے، آج تو بعد ساری زندگی لے حاجرہ تیری غلام ہے، حاجرہ تیری نوکری دے گی ساری سبحان اللہ۔ تے ماں دا حوصلہ ویکھو گا، ایتھے ایک میں گل کرن لگا، ماں حاجرہ دا کتنا حوصلہ، انہیں نکرانی دیتی ہے بھی آ رکھ لے، یہ تیری کی کرے گی؟ بولو تو صحیح، اللہ تانوں سارے توفیق دے تے ہندوستان دے سینے چ واجو۔ ایڈے ڈھلے بیٹھے ہو ویکھو نا ساڈے شہیداں نے، ساڈے فورس دے جواناں نے اور ساڈی پاک فوج نے ماشاءاللہ چھوٹے لا دیتے تے موچھے وہ بوٹی کھڑوندے ہی نہیں تھی، اسی انہاں دا سیاںا بن جا بندے دا پتر بن۔ وہ مسلمان کیا گزریا بھی ہے تے مسلمان نا، وہ کیا گزریا بھی زمزم پیتا ہے، کہڑا کو گاں دا پیشاب پیتا ہے، پینا گاں دا پیشاب ہے، لڑنا مسلماناں نال۔ یہ غزوہ ہند جڑا ہے نا، جس ویلے پوری سائتا اینا ہونا ہے نا، اس ویلے انشاءاللہ دلی دے لال قلعے تے انشاءاللہ جھنڈا محمد عربی دی عظمت دا لہرا ہے کہو انشاءاللہ۔ میرے بھائی نے فرمایا
की मैं सुना देवां शेर फिर। लाल किला साडा ए ते लैके असां छड्डना, कलमे वाला झंडा दिल्ली मंबी असां गड्डना। ਜਿਹੜੇ ਵੱਡੇ ਵੱਡੇ ਉਹਨਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਵੱਡੀ ਉਮਰ ਆ ਇਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਦਾ ਪੱਗ ਘੱਲਣਾ ਚਾਹੀਦਾ ਨਾ। ਵੀ ਚਲੋ ਜਵਾਨ ਮਗਰੂ ਹੋਣਗੇ ਤੇ ਚੰਗਾ ਹੈਗਾ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਸ਼ਹਾਦਤ ਲੱਗ ਜਾਏਗੀ, ਮਗਰੂ ਮੁੜ ਮੌਕਾ ਮਿਲੇਗਾ ਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜਵਾਨ ਵੀ ਜਾਣਗੇ ਨਾ। ਕਹੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਲਾਲ ਕਿਲਾ ਸਾਡਾ ਏ ਤੇ ਲੈ ਕੇ ਅਸਾਂ ਛੱਡਣਾ, ਕਲਮੇ ਵਾਲਾ ਝੰਡਾ ਦਿੱਲੀ ਮੰਮੀ ਅਸਾਂ ਗੱਡਣਾ। ਅਫਵਾਜੇ ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ ਇਰਾਦਾ ਹੁਣ ਪੱਕਾ ਏ, मोदी बेईमान दा चुक देना फटा है। लाल किला दिल्ली बम्बई अगेरा कलकत्ता है, इंशाअल्लाह अल्लाह रिजल्ट जल्दी कढ़ना। लाल किला साडा है ते लैके असां छड्डना, कलमे वाला झंडा दिल्ली बम्बई असां गड्डना। हुकूमत वेखो इंडिया दी बोड़ी गुंगी अन्नी है, लाल किले साडे विच गां उन्हां बन्नी है। वो साडे वास्ते गां उन्हां दे वास्ते मां है। हुकूमत वेखो इंडिया दी बोड़ी गुंगी अन्नी है, लाल किले साडे विच गां उन्हां बन्नी है। सातों क्यों नहीं पूछिया क्यों मोदी दी मन्नी है, छुरी अगवानी होंदी भी छुरी फेर देनी है, पका के असां रचना। ये ते अगे इन्हां नूं गोश्त घट ही लभदा पाकिस्तान इहदा क्या मेरे राह बने। ये वीजे जवान लभदे फिरदे ने, ये ते अगे मुल्क जो भजण नूं फिरदे ने ते तुहाडा आ तरीका बड़े तुहानूं चंगा हैगा है। अल्लाह इंशाअल्लाह हिंदुस्तान नूं फतह करना, क्योंकि सारा मुसलमानां दा इलाका सी ना। बस आ साडियां कमजोरियां हैं ना, इस वजह नाल सारे मसाइल बड़े ने। जदों असीं मोमिन होना, अल्लाह दा अंतुमुल आलौन इन कुंतुम मोमिनीन, जिस वेले तुसीं पूरे मुसलमान हो जाना उस वेले तुसीं दुनिया ते छा जाना। कहो इंशाअल्लाह। पाक इस्लाम नाल प्यार करने वालों तवज्जो करना दराओ। अल्लाह सुल जलाल दी कसम मोमिन बंदा जिहाद लई तैयार रहंदा। कुरान कहंदा वाइदू लहुम मस्ततातु मिन कुव्वत व मिन रिबातिल खैर तुरहिबून बिही। अल्लाह करीम फरमाते ने तैयार रहा करो, तैयारी रखिया करो, घोड़े तैयार रखिया करो, असलिया तैयार रखिया करो, किहड़े वेले जिहाद दा बगल बज जाए। नबी पाक इस्लाम फरमाते ने मेरी उम्मत दा जिहड़ा गिरोह हिंदुस्तान न जिहाद करेगा, अल्लाह नूं जहन्नम तो आज़ाद करेगा। अहरज़हुल्लाहु मिनन नार, अल्लाह जहन्नम तो आज़ाद फरमा देगा। हज़रात तवज्जो करना दराओ। जनाब इब्राहिम अलैहिस्सलाम दी सीरत पाक हक ते डट जाना, हक ते खड़े हो जाना। जनाब इब्राहिम अलैहिस्सलाम दी ज़ौजा मोहतरमा सारा हुक्मरान कहना मेरी बेटी है तेरी गुलाम लै जाओ। ते माँ जी सारा ने हाजरा नाल लईए ते फरमाती ने इब्राहिम तू निकाह कर ले। मैंने अगले जुमे दस्या जे जिन्हों की बुढ़ी कहे भी 4 शादियां जायज़ ने, भाई तेन इजाजत है। मैं वेखा तो सही ना भी कि जज्बा है। जो दीन जायज़ है ना तो हौसला भी होना चाहिए। वैसे ये ना कोई एडी अजूबा गल नहीं। मैं थोड़े सामने खड़ा, मेरे वालिद साहब ने पहली शादी की, अल्लाह ने औलाद ना दी। तो वालिद साहब ने फिर दूसरी शादी की, अल्लाह ने औलाद ना दी। तो मेरी दूसरी वालदा मेरे वालिद को कही दी कि अल्लाह औलाद नहीं दे रहा, तो अल्लाह की देन है, तो तू इन कर एक होर शादी कर ले। तो मेरे वालिद साहब कहते ना मैं कोई किनिया कुछ शादियाँ करनिया। हुण मैं रिश्ता पिछले बारे मंगण तुर पवां तो मेरी वालदा साहबा ने अपने रिश्तेदार, मेरी जी हकीकी वालदा वो मेरी मतरेई वालदा की करीबी रिश्तेदार, तो उन्होंने घर मेरी मतरेई वालदा गई, उन्हें कहा कि तुम रिश्ता दे दो। उन्हें कहा तू अपने तो सौकड़ पाने लगे, उन्हें कहा औलाद कोई नहीं अल्लाह दे देगा। तीसरी शादी जो अल्लाह ने मेरे वालदे मोहतरम को 5 बेटे दिते थे, अल्लाह पाक ने 5 ही बेटियां दा। कोई इतनी बड़ी गल नहीं है, मैं थोड़े सामने खड़ा है, पर ये कुर्बानी देवे कौन है? जनाब सारा कहते हैं इब्राहिम आ जी मैनू नौकरानी मिली है,
میری دل دی حسرت ہے تسی نکاح کر لو انہوں بیوی بنا لو. سبحان اللہ. قربانی دیتی ہے رب تے یقین کیتا ہے وہ تے عزت لٹن لگا سی اپنی عزت دے نال توڑ دیتی. سبحان اللہ. اللہ سانو بھی اندا ایمان نصیب فرما دے. اور ہی بولتے آمین. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جناب ابراہیم علیہ السلام اپنے گھر داخل ہوئے تے گھر دے اندر ایک بندہ کھڑا ہے مہمان. جناب ابراہیم علیہ السلام حیران ہو گئے. فرمایا کون ہے کدی اجازت لے کے میرے گھر آیا ہے؟ تے جناب ابراہیم علیہ السلام نے کہتا جناب میں اجازت لیندے ہی نہیں. سبحان. ایک شخصیت کو اجازت لئیے تو میرے اور تیرے پیر و مرشد جناب محمد اللہ جا گیا صلی اللہ علیہ وسلم حضور دی کنڈی کھڑکائی. سیدہ فاطمہ فرما دیا نے ابا جی کنڈی کھڑکتی ہے میں باہر جانی ہے بندہ کوئی نہیں دستا. فرمایا بیٹی وہ بندہ اجازت مانگ رہا ہے جنہیں کدے اجازت نہیں مانگی. تیرے باپ کو اجازت مانگ رہے ہیں. سبحان. آجے میرے پیغمبر کی قدر و قیمت شان. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے بیٹی یو اے جڑا بچے یتیم کردا ہے موت دا فرشتہ ہے تے ہن میرا وقت آ گیا ہے تے میری بیٹی قیامت والے دن سب تو پہلے میرے خاندان دے اندروں تیرے نہ میری ملاقات ہوئے گی. جناب ابراہیم علیہ السلام فرماتے ہیں تو کون ہے کدی اجازت نہ میرے گھر آیا ہے؟ کہتا سرکار میں اجازت لیندے ہی نہیں. میں اجازت جناب ابراہیم علیہ السلام فرماتے ہیں اچھا کی کرنا ہے؟ کہتا تانوں دسن لگا وہاں کہ اللہ پاک نے تانوں اپنا خلیل بنا لیا ہے. اللہ جبریل پیغام لے کے ہوتا ہے جدوں میں ہوتا ہے ملک الموت کہتے ہیں ابراہیم اللہ پاک نے تینوں اپنا خلیل بنا لیا ہے. ابراہیم علیہ السلام فرماتے ہیں دسن والے خلیل کیوں رب نے بنایا ہے؟ وہ بھی کہڑی اللہ نے میں خلیل کیوں بنائے؟ خلیل دا معنی اچھا دوست جگری دوست. جناب ابراہیم علیہ السلام نے ملک الموت کہندا ہے رب دے نبی ابراہیم جی تواڈے اندر دو خوبیاں نے جدی وجہ کر کے اللہ پاک نے تانوں خلیل بنایا. قرآن کہندا ہے واتخذ اللہ ابراہیم خلیلا. اللہ پاک نے تانوں اپنا خلیل بنا لیا ہے. میں رب کیوں خلیل بنائے؟ جناب ابراہیم علیہ السلام نے ملک الموت کہتا ہے ابراہیم تیرے اندر دو خوبیاں نے. خوبیاں تے اور بھی بڑیاں نے پر آپ بنیادی خوبیاں نے. فرمایا ابراہیم پہلے نمبر تے لوگانوں دیندا ہے ہاتھ نہیں تنگ کرتی مہمان نواز لوگانوں خرچ کرتا ہے ضرورتاں پوریاں کرتا ہے. اگر تیرے بوئے تے کو آ جائے جو دی ضرورت پوری کر دے عرش اللہ رباں دا تینوں جدوں لوڑا بڑیاں میں تیریاں پوریاں کر دیں. جناب ابراہیم علیہ السلام کو کہتے ہیں جناب تہاڈی پہلی خوبی ہے تسی دیندے ہو. تہاڈی دوجی خوبی ہے تسی لیندے نہیں. تسی مطالبے نہیں کردے اجرت نہیں منگدے سوال نہیں کردے. اللہ پاک نو یہ تہاڈیاں دو اداواں بڑیاں پسند آئیاں نے تے اللہ تانوں خلیل بنا لیا ہے. اچھا جی اللہ پاک نے تانوں خلیل بنا لیا ہے تے خلیل دا معنی ہوندا ہے جگری یار. جگری یار کنوں کہندے نے جڑا اس یار تو جدا نہ رہ سکے وہ دے تو علیحدہ نہ ہو سکے. تے نال ملک الموت کہندے نے خلیل جی ہن رب آندا میرے کول آ جاؤ. اللہ
کریم فرماتے ہیں میرے کو آ جاؤ. جناب ابراہیم علیہ السلام نو موت دا پیغام آ گیا. موت تے آنی ہے, ہر حال دے اندر آنی ہے. جدو اللہ دے نبی دنیا تو چلے گئے, اس واسطے تے میں دسنا چاہنا وہ دس ابراہیم خلیل کتھے, موسیٰ بن عمران کلیم کتھے, ساڑھے سونے نبی کریم کتھے. پڑھو لا الہ, سارے ترجمہ مگائیے, پڑھو لا الہ الا اللہ. دانے بن کے زمین چبونائیں کیوں, حال شور زمین چونائیں کیوں, تھان چھاڑ کے تے پچھل چونائیں کیوں. پڑھو لا الہ الا اللہ. جناب ابراہیم علیہ السلام نو کہندا ہے جناب رب دی منشا ہے تہاڈا ٹائم مک چلے ہے, ہن اللہ پاک نال ملاقاتاں کر لو. 175 سال عمر جناب ابراہیم علیہ السلام دے, اللہ دا مقرر فرشتہ آ گیا, جان قبض کر لیے. قرآن کہتا ہے انہو لمن الصالحین. میرے مالک خدا منگا ہے وہ دعا پنج گانا, تے تو منگدائے سارا زمانہ. ایک بار پھر کہتے میرے مالک خدا منگا ہے وہ دعا پنج گانا, تے تو منگدائے سارا زمانہ. مولا کرم کما روزہ احمد وقا مہربانا, تے تو منگدائے سارا زمانہ. اور کل مکان لگا اتھوں کئی ٹر گئے, جاندی وار کہہ گئے نہیں ٹھکانا, تے تو منگدائے سارا